تے حضرت جدوں خبیب بن عدی نو پھانسی دین لگے نا تے آپ پھانسی دے تختے تے کھڑے ہو کے تے ویکھیا نا جدوں، تو پھر آپ نے ایک دعائے جلال فرمائی سی، اللہم احسم عددا وقتلہم بددا اور لا تبق منہم احدا۔ اے اللہ اے سارے نو گن لے، ہاں اے اللہ انہاں سارے نو گن لے، اے گل فرمائی یا اللہ انہاں سارے نو گن لے ایک ایک نو، تے یا اللہ انہاں نو کلیاں کلیاں کر کے ماری، تے یا اللہ انہاں جو ایک بھی نہ چھوڑی، تے جڑے حضور دے گستاخاں دے بارے کروڑواں حصہ بھی حامیاں یا انہاں نو تکلیف ہے تے اسی یہ دعا منگدے ہیں یا اللہ انہاں نو گن لے، اتوں لے کے تھلے تک سارے نو گن لے، تے یا اللہ انہاں نو کلیاں کلیاں کر کے ذلیل کر کے ماری، انہاں نو اس طریقے نال ماری۔ حضرت قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا ایک بندے نے حضور دے خلاف گل کی تھی، اور جدوں فتح آیا مقدمہ اپنا عدالت تے قاضی سارے قاضیاں نے مل کے تے انہوں کہا قتل کر دو، بلکہ ایک قاضی نے اٹھ کے خود ڈھڈے چھرا مار دیتا، انہوں نے کہا حضور نے بارے گل کی تھی، یہ تو وہ قاضی تھے نا